دوبر حجت خدا علیہ السلام ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی ابا فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظ وقائد والناصر ودليل وعينا حتى تسكنه أرزقك وتمتعه فيها طويلا الہی آمین بسم اللہ الرحمن الرحیم یا کشف الکرب حسین آواز اچھا کرو اکشف کربیوں وکرب المومنین بحق اخیک اللہ حسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المسائل ادرکنی فی سبیل اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد مکنسا لگئی بی بی زینب دی تیٹھیا بن دے ویچا اعلانے اے جوڑی کوئی عام نہیں ہویا
شیدان دا نقصان گلتے رو منا لیے جے بندہ سمجھ جاوے اے جوڑی کوئی عام نہیں ہویا شیدان دا نقصان رون دے کیوں آدھا پیا آنکھیں آن داکا تیلہ ہس ہس کے میں ویکھیا وچ میدانے گل دھی کو لا کے روندہ کول نبیان دا سلطان بسم اللہ اے وقت تاک دینا آدھ پیا کھیون داکا دل ہس ہس کے میں ویکھیا وچ میدانے او گل دھی کو لا کے روندہ کل نبیان دا سلطان جڑا بندے رو بے عبادت ہو گئی جڑا بندہ نہیں رو سنگدہ جھولی ودھاوے جتنی ہنجوہ دی خیرات منگ سے ملوے رومن دے دیئے رومن دیا راتا بندہ رو رو کے تھک میں دے بشری تقاضے تھک منجنا تھک پیو کوئی گلا نہیں ذکر دی عزت دی قسم کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام علی دیاں دھیاں حسین رو دیاں نہیں تھکی تھوڑے علاقہ بھی اپنے وطن بھی اپنے گھر بھی اپنے محلہ بھی اپنے مرضی دنال دون دے پیو میڈیا ماں پیا رو دیئے بھیڑا پیا رو دیئے نہ قضا دیاں پیا رو دیئے نہ اینا نو کوئی روکے نہ لے نہ تو نو کوئی روکے نہ لے کھلوتا ممبر تیا ممبر نے حسین بادشاہ دی قبر دی شبیہ کریم کربلا ہوں دی قبر تے میڈا ہاتھ تے تو نو روکے نہ لو کوئی نہیں ہے دی غریبائی بھرا کرو بیا کوئی نیزہ مریندا کوئی پتھر مریندا کوئی تماچے مریندا کوئی تازیانے مریندا مطا کہ بندے نو پتہ نہ ہوئے میں کنہ دے دکھ پڑھنا چاہتا وہ کچھ سمجھا مناستے میں دو جامین کرے دا پیا میں او جوڑی دی مجلس پڑھتا تے جیڑی ہر تو وعد مظلوم میں جے کو صدقہ سمجھ کہ اکبر دا وہاں بھیجیا وہاں مقصوم رون دے کیوں وہاں او جیڑی خیمیاں تو بہدور لطیوہ تھی سجنا تو محروم حسین دیاں دیاں توڑی ڈوہے راڈے دے رہے ماس اور جیڑی خیمیاں تو سجنا تو محروم حسین دیاں دیاں توڑی ڈوہیں راہ دے دے رہے ماس اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم زین مجالسکم بذکر علی ابن ابی طالب سلوان دعا پیا منگدہ علی محمد کریم اللہ ستار غفار جبار اللہ مجلس عزا قبول فرماوی ذکر پاک دا صدقہ ذکر پاک دے وارث حقیقی وارث خون حسین منتقم آل محمد قائم آل محمد حضرت ولی الاسر علیہ السلام دے ظہور پاک اجتاجیل ہوئے سارا شمار مولا دے انتقام لین والے لشکر دے وچ ہوئے سادات دے دشمن بربادوں من محمد والے محمد دنیا تھی آبادوں صاحب الزمان بادشاہ دی با کردار ریت بنن دی توفیق عطا فرما اس قابل بنا جس ویلے زمانے دے امام دے سامنے پیش ہوئیے آقا دے سامنے جا کے سر ادب دی وجہ تو جھکو ہوئے شرم دی وجہ تو چھکا نہ ہوئے میرا اللہ بانیان دی توفیقات خیر اضافہ فرما اس جو مند جتنے اراکین ساریاں دے رزق اضافہ فرما
کسی دا محتاج نہ بنا، رزق کثیر عطا فرما۔ جتنے سادات و مومنین بیٹھن مالک ساریاں تے کرم فرما، فضل فرما، خیر فرما۔ مالک بے اولاد کو اولاد نرین عطا فرما، بیمارہ کو شفا عطا فرما، عزاداران دی خیر فرما، عزاداری دی خیر فرما۔ میرے تو پہلے جنہ پڑھیا سیدزادہ پیر ساہد عمران نقوی صاحب، مالک زندگی دراز فرما، نال اولاد پترہ بھیراما عزیزان دے آباد و شاد فرما۔ جتنے ٹورائی ہو مالک کسی دا محتاج نہ بنا، سب دی خیر فرما۔ حکم دی تعمیل ہو گئی، وعدہ وفا ہو گیا، سرکار دے ماتمیان دی زیارت ہو گئی۔ بھائی جی آواز بار بار رکھنا پہن دے، آواز ذرا کھولیا کرو میں ایک دا، مہربانی جی۔ عشرہ محرم الحرام دی پنجویں مجلس ہے، 6 محرم دی رات ہے، بڑی محبت نال پیار نال خلوص نال سماعت فرما رہے ہو۔ میں تھوڑے تراضی ہاں، جناب سیدہ تھوڑے تراضی ہو۔ من روئے زمین تے بڑے بخت اس بندے دے جس بندے نو اللہ علی جیسا امام عطا فرمائے۔ نصیبہ والا بندہ ہے، بختہ والا بندہ ہے، نصیبہ کو جگامن والا بندہ ہے جس بندے نو اللہ علی سا امام عطا فرمائے۔ توجہ ہے نا میری علیہ پاس؟ اس بندے دے مقدرہ دا میں اندازہ کیا کرا، اس بندے دے بختہ دا میں اندازہ کیا کرا جس بندے نو اللہ نے ایسا ویڑا عطا فرمایا جس ویڑے دے وچ کوئی وڈا ہے تیو بھی مشکل کشا ہے، کوئی چھوٹا ہے تیو بھی مشکل کشا ہے۔ جڑا حد بلند شاء اللہ کسی دا محتاج نہ ہوئے، سارے تے واجب تائید کرنا ولایت امیر المومنین دی۔ حیدری ایسا ویڑا اللہ عطا فرمایا، ایسا گھر اللہ عطا فرمایا اسکر بھائی جس ویڑے وچ بابا جان کوئی وڈے تے وہ بھی مشکل کشا ہے، کوئی چھوٹا ہے تے وہ بھی مشکل۔ گل دی سمجھ آ رہی ہے نا؟ ایمان نال دسیا جی میرے تے مطمئن ہونا، سچی گل ہے یا علی کی بادشاہی ہے، علی اس میں الہی ہے، صبح کے ساتھ دل بولا علی مولا، علی مولا، علی مولا، زمین بولی فلک بولا علی مولا، علی مولا، علی مولا میرا مولا، علی مولا، علی مولا، علی ایمان نات کے قرآن والی دو جہان نعرہ حیدری۔ توجہ ہے نا میری علی پاس صاحبان؟ جلدی جلدی نال دو باتیں توڑے حوالے کر کے میں جملہ غربت علی محمد دا پڑھ دا۔ ایسا ویڑا اللہ عطا فرمایا جس ویڑے وچ کوئی وڈا ہے تیو بھی مشکل کشا ہے، کوئی چھوٹا ہے تیو بھی مشکل کشا ہے۔ اس علاقے دا ذہین تے فتین بندہ میرے سامنے بیٹھے تے پریہ پنچیت دے بندے میرے سامنے بیٹھی ہو، ایک گل دی ونٹ کرنا تسا میں تے پتہ ہی نہیں لگا اس گھر دے وچ وڈا کون ہے چھوٹا کون ہے۔ میں جان نہیں سکا ان گھر دے وچ وڈا کون ہے۔ اے پچھلے محلے والی بھی تعاون فرما دیا کرو جی، اس گھر دے وچ وڈا کون ہے چھوٹا کون ہے میں نہیں پتا، لیکن ایک ونٹ کرنا چاہتا میں جان ہی نہیں سکیا اس گھر دے وچ وڈا کون ہے، ان گھر دے وچ چھوٹا کون ہے۔ سہل کلالیو کوئی بندہ کائنات دیا چابیاں چاہ کے میرے سجی ہتھے رکھے، مولا دی پاک نہ لین دا صدقہ جملے دی تحقیق دے نتیجے قبول نہ کرا، میں نے پتہ ہی نہیں ان گھر دے وچ وڈا کون ہے، ان گھر دے وچ چھوٹا کون ہے۔ ان گھر دے وچ جڑا ساریاں نالوں وڈا ہے اور ساریاں نالوں چھوٹے نو آدھا ہے تو میرے ہی چوئے میں تیرے ہی چوئے، جڑا حق بلند شاءاللہ کسی دا محتاج نہ ہو۔ جی جڑے گھر دی وچ ساریاں نالوں وڈا ہے اور ساریاں نوں چھوٹے نو آدھے تو میرے چوں ہیں۔ اچھا اس گھر دے وچ ایک مستور ہے،
ان گھر دے وچ ایک مستور ہے وہ جڑا سارے نالوں وڈا ہے نا ہائے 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 او مستور اس نو وادی ہے تو میرا پیوں میں پتہ نہیں وڈا کون ہے وعدے تو میری ماں ہے گل سمجھ آ رہی ہے یا نہیں ہے میں تو جان ہی نہیں سکا وڈا کون ہے چھوٹا کون اور اے او دروازے جس دروازے تے حیثیت نہیں وکھی جاندی جس دروازے تے نیت وکھی جاندی اللہ اکبر حیثیت دا کوئی معیار ہی نہیں اتھے نیت دا معیار نیت دے نال آوے وسدی بھاوے حبش دی ہووے نام ہووے میمونہ اشکبوس دی دھی ہووے عقیدت دا سجدہ دہلیز سیدات تے کرے وقت جنت دے مالک کنیز نہیں چھڑے دے اما فضا اوئے ہوئے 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 اتنے حیثیت دا معیار نہیں بولو اتنے نیت دا معیار نیت نہ لاوے بس دی بھامی حبس دی ہووے نام ہووے میمونہ بابا جانش کبوس دی دھی ہووے عقیدت دا سجدہ دعا فرما رہے ہو نا جی عقیدت دا سجدہ دے علیج سیدات کرے بس جنت دے مالک کنیز نہیں چھڑے دے اما فضا چھڑے دے حیثیت دا معیار ہی نہیں نیت دا معیار ہے نیت دے نال آوے وسطہ بھاوے فارش دا ہووے نام ہووے روزبا بابے دا نام ہووے بہبود دادے دا نام ہووے بدخشا عقیدت دا سجدہ دہلیز سیدات کرے نوکر نہیں چھڑے دے نانا سلمان یار اتنے حیثیت دا معیار نہیں بولو گل دی سمجھ آ رہی ہے نا صاحبان اتنے حیثیت دا معیار ہی نہیں اتنے نیت دا معیار انشاءاللہ کل تو ٹھیک 7:45 تھے جی آج تھوڑا لیٹ ممبر ملے ہے لیکن میں مجلس پوری پڑھ سا دوسرا تیار ہو نا پوری سنو ناستے حالانکہ کہ میں جا کے 2 جھائیں پڑھنے مالک جامن مالک کرم فرمیشن مالک جانن تے انہاں دا کم جانے میں جڑی اتھے جڑے مسلے تے اتھے کھڑا وہ تے نماز مکمل کرا نا جی میں صد کی تھی پوما اے مسلح ہی ازائے تو سی اپنے مسلے تے بیٹھے ہو تے میں اپنے مسلے تے کھڑا تواڈی بھی نماز ہے ساڑی بھی نماز جی حیثیت دا معیار نہیں نیت دا معیار جناب سلمان عام صحابی نہیں سید الصحابہ رسول دے تمام اصحاب دا سردار ہے منہ اہل بیت دا مصداق ہے کون سلمان محمدی پھر سنو بھائی جان منہ اہل بیت دا مصداق سید الصحابہ سلمان محمدی فارس دی آتش کدے تو لے کے مدین مقام مدفن تک 650 سال طویل زندگی ہے ظاہراً حضرت سلمان تھی ذمہ دار شخصیت پیر سید عمران شاہ صاحب تشریف فرمائن پڑھی لکھی شخصیت ہیں اے بات دی تائید کرے سے فارس دی آتش کدے تو لے کے مدین مقام مدفن تک 650 سال طویل زندگی ہے جناب سلمان تھی اور جڑی قابل غور بات ہے 650 سال طویل زندگی ہومن دے باوجود جناب سلمان اپنے واسطے کچا مکان بھی نہیں بنایا 650 سال کچھ بندے ٹھنڈا موسم میں کہ ٹھنڈے ہو گئے مالک روزانہ ایسا موسم میں چلاویں لیکن ولایت امیر المومنین دی جڑی ٹھنڈک ہے نا جی اور چہرے تے نظر آمنی چاہیے دی ایسا کے تھی پہما اس بندے دی حیدری
عظیم جملہ توڑے حوالے کرنا چاہتا. 650 سال طویل زندگی جناب سلمان دی. ناراض تو نہیں ہو گے جی؟ 650 سال طویل زندگی ہے جناب سلمان دی. 650 سال طویل زندگی ہومن دے باوجود جناب سلمان اپنے واسطے کچا مکان بھی. حالانکہ مکان اتنا ضروری ہے جو لا مکان بھی سب تو پہلے اپنا مکان بنائے. مکان اتنا ضروری ہے جو لا مکان بھی سب تو پہلے اپنا. جناب سلمان نے 650 سال طویل زندگی ہومن دے باوجود اپنے واسطے کچا مکان بھی نہیں بنایا. کسی بندے سوال کیا سلمان کتنی زندگی ہے؟ آدھے 650 سال. ہو سکے کوئی گھر بوا بنائی؟ فرمایا نہیں. ہو سکے وجہ مسکرا کے آدھے مکان او بناوے جس کو ٹائم ہوئے. فجر تک بھی علی علی کرو علی علی تھوڑا ہوشی. عزت نوکر آل محمد تے جملے تے وزن زیادہ ہوشی. او ساکے تیرے کول ٹائم نہیں؟ فرمایا نہیں. او ساکے 24 گھنٹے کے کرے نہیں. مسکرا کیا دے سن میری 24 گھنٹے لگ وے دن یا نبی دا چہرہ وے تھے یا علی دا چہرہ وے. یا اللہ میں سلمان دے 24 گھنٹے لگ وے دن یا نبی دا چہرہ وے دے یا علی دا چہرہ وے دے. یہ مقام ملیا ولایت محمد والے محمد دی وجہ تو. اس واسطے میں انہاں دنوں وچ بار بار گزارش کر رہی ہاں کہ خاندان چھوڑنا پہ جاوے چھوڑ دے. رشتہ داری جان دیئے جائے. ولایتی امیر المومنین تے سودا بازی نہ کرنا. یہ میں کسی نبی دے پتر نہیں رلے جی میں دین خدا دی مقام واسطی علی دیاں تھیاں رلے. آیا ہر بندہ رومن روش اتنا جتنا علی بادشاہ دی پردہ دار دھیا نو منظور ہویا. یہ جڑے ہون دن آگے نے نا جی یہ ذاکر دے محتاج نہیں. بولو 6 محرم دی رات ہو گئی ہے. اگر میرے کو لو پچھو تے 3 دن دا مہمان رہ گیا یک مرتبہ. دن تا 5 بن دن میں 3 نہ کھر کیوں 9-10 نہ گنی کرو او تے لوٹے. مالک شفا دے تو طلب کی حقیقت یہ تو سا 9-10 نہ گنی کرو اور لٹھی 3 دن رہ گئے. جتنا رو سکتے رو لے. سادہ وصال معصوم دا فرمانے ساڑھے گاہ میں چی میں روو جی میں ضعیفہ ماں جوان پتر دی لاش تے رو. جان دیو نا سارے. کوشش کرے کوئی بندہ آنکھ خشک نہ رکھے. مسافر شام تو خیرات منگے. میں عرض کیتے کہ معصوم دا فرمانے بابا کہ ساڑھے گاہ میں چی میں روو جی میں ضعیفہ ماں جوان پتر دی لاش تے رون دی ہے. میرا تواڑے تے سوال ہے پتر مر ونجے کیا وہ کو پیو نہیں روندا؟ بولو پتر مر ونجے پیو روندا ہے؟ بھیرا روندن بھیڑا روندین. تے پھر یہ کیوں فرمایا گیا کہ ساڑھے گاہ میں چی میں روو جی میں ضعیفہ ماں جوان پتر دی لاش تے رون دیئے. سارے رون دیں لیکن جی میں ماں رون دیئے نا. سارے بندہ میری بات نہیں سمجھی. اگر سارے سمجھیں دے تے سارے ہائے کرے دے. ہر کوئی رون دے جی میں ماں رون دیئے. بھائی جانی میں بابا جی کوئی نہیں رون دا. میں بسم اللہ کرا جڑے بندے میری گل سن کے رون دے پہ ہو مٹی تے بیک کے رون نہ لیو. اگر کسی ماں دا پتر مر ونجے نا جی تے انہوں فوراً آ کے نہیں دس دیں دے جو تیرا پتر مر گئے. پہلے مشورہ کرے دیں جوڑی سامنے کی میں ایک چٹی داڑی اللہ تلاش کرے دیں تے اکوا دن توں جا طریقے نالو کو سمجھا. عمر نالی دی ماں دی قریب آدے تے شرطی حت رکھ کیا دے
اے میرا بیٹا تیرے بیٹے دی طبیعت ناساز ہے تے ڈاکٹروں آجا تک تسلی نہیں دیتی تے تو ماں ہے ماں دی دعا اللہ دے دربار اچھ رد نہیں ہوندی تو منگ دعا تیرے پتر تو خیر ہوئے میں کلچر پڑھ رہے ہاں جی کلچر زمانے دا دستور ہے او واللہ دے ادھے گھنٹے بعد وقت ویسی تے وقت سر تے ہاتھ رکھے سی تے رو کیا دا اسی طبیعت دی زیادہ خراب ہو گئی ہے تے دعا منگ تو ماں ہے میں کو مولا دے پاک ممبر دی قسم میں جڑا تریج دفعہ جاون دے ارادہ کرے دے نا اللہ ایسا دل بنائے ماں دا ماں مٹی تو اٹھیں دیئے سر دے وال کھلیں دیئے تے اچھا مین کر کیا دیئے پردے نہ پاؤ میں کو پک تھی گئے میں لٹی گئی ہاں میں کوئی میں محسوس پیا ہوں دے میرا پتر دنیا تو ٹر گئی ہے میں دعا پی کرے دے شاءاللہ کسی ماں دا جوان پتر نہ مر رہے 10 ماں دے پتروں میں نہ جی تے تقدیر دا پر لگ جائے ایک دنیا تو چلا جائے تے عید دا دیں ہوئے 9 ماں دے سامنے ہومن تے ماں 9 پتران دے پاسے نہیں دیں دی بولو ماں او کو یاد کر کے رون دی جڑا دنیا تو ٹر گیا ہوئے قبر دے پاسے منہ کرے سی تے اچھا مین کر کے اکھی سی بھامے 9 موجود ہیں لیکن تیرے بغیر میں کوئی عیدہ چنگیا نہیں لگ دیا ماں جب تک زندہ راوے پتر کو یاد کر کے روسی کیڑا بندے جڑا ہوئے شیعت ہون ہائے نہ کرے سہل کلالیوں میں انہ دی غربت پڑھنا چاہتا ماں کربلا ہائی پترہ دی لاش تے رنی ہائی کیا تعارفی ہوں جوڑی دا کیا نام ان انہوں غریبان دے وڈے دا نام آونے چھوٹے دا نام محمد وڈا 10 سال دے چھوڑا 8.5 یا 9 سال دے ذاکری حوالی نال مشکل ترین مضمون ہے جڑا میں شروع کی تھی ہر بندہ نہیں پڑھتا اور الحمدللہ اے میرے مالکہ دا میری تکرم ہے کہ جناب خدیجۃ الکبریٰ تو لے کے جناب سکینہ تک اور جناب ابو طالب تو لے کے امام حسن عسکری علیہ السلام تک یوٹیوب تے میری مجالس موجود ہیں اے انہاں دے کرم دی بات ہے میری کوئی حیثیت میں ہر معصوم دا جنازہ برآمد کریں میں ہر پاک پردادار دا جنازہ برآمد کریں اے انہاں دے کرم دی بات ہے میری لکھ مجال میں بسم اللہ کریں وڈے دا نام آن چھوٹے دا نام محمد وڈا 10 سال دا چھوٹا 8.5 یا 9 سال دا ہو سکتے کوئی بندہ انہاں دی غربت تو واقف نہ ہوئے تے میں یاد ہرانا جے کو اونا محمد دی شہادت تے رومن نہیں نہ آدھا بے شک علی اصغر دے تیر تے ہائی نہ کرے آج ایسا پرسہ پیش کرنے جناب زینب صلوات اللہ علیہ دی بارگاہ دے وچ سین دے پترہ دا 28 رجب مسلمانہ حسین بادشاہ تو دھکو دھکی مدینہ چھڑا دیتا یہ بندے رون دے پیو مٹی تے بے کے رومن نہ لیو میری سین دی آواز ہے یہ حسین میں تیرے نال وینے سید آدھے میں بانی شریعت تھا جب تک بھائی عبداللہ اجازت نہ دیوے میں تو کو نال لے کے نہیں جا سکدا میری سین دی آواز ہے یہ تو تیاری کر بھین قسمت آزمے دی میری سین و بالی قدم چاکیں اپنے ساورے بیڑے چاہی ساورے بیڑے چون میری سین ایک ماں دی سڑی ہوئی چادر چاہی 2 پتران دے چولے چاہی واپس ولن آن دا بابا میک تیرے گھر چو میں کیا لے کے جا رہی ہاں جناب عبداللہ دی آواز ہے یہ چادر پردہ داری واسطے چاہی ہے میں دعا پیا کرے دا شالہ نصیب ہوئی سیدہ دی تیجی راتے میں خواب بچال دے دا پیا جنگل دا ماحولے تیرے سر دیوال کھلے فرمائے چادر تے پردہ داری واسطے چاہی ہے اللہ دے دعا اللہ دے نام تیری ساتھ چولے کیوں چاہی نہیں میری سین دی آواز ہے یہ لمبے سفر تے ویدی پہیاں پتران دے فراق مجبور کیتا چولے ہانا لے سا تے رو رو کیا دی ہوسا ہونتا مل مجھو میری نازہ دی جوڑی جناب عبداللہ دے وین بلندو تے رو کیا دن جتھا تو ویدی پہیے نا اتھے چولے کم نہیں آمنے پتران دی جوڑی نال لے جا
فرمایا میں بیمار جے میں ٹھیک ہوا ہاں اگر امام دا حکم ہووے ہاں تے میں بھی نال جاواں ہاں جتھا تساں ویندے پے وے اتھے چولے کم نہیں آمنے پترہ دی جوڑی نال لے جاؤ مسلمانہ دے ارادے میں کچھ ٹھیک نظر نہیں پیا دے رومن ناوے ہائے کر چھوڑے 6 محرم دی راتے اچھا مین کر کے آدھے اگر دوران سفر تواڈے بھراتے کوئی اوکھا ویلا آوے حدیث رسول صدقہ دیون دے نال مشکل ٹل وے دیئے اچھا مین کر کے آدھے بھراتے کوئی اوکھا ویلا آوی وڈا اپنی طرف حسین دا صدقہ دے وے چھوٹا میری طرف حسین دا صدقہ دے وے تو تا اکبر دی ماں ہے اکبر تیرا لا مرحبا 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 میں راضی حسین توڑے تے راضی ہوئے اگر دوران سفر توڑے پاک بھراتے کوئی اوکھا ویلا آوے پتر قربان کر دینا صدقہ دے دینا بھرا حسین دا جیڑے بندے میری گل سن کے روندے پہ ہو میں کو مولا دے پاک ممبر دی قسمیں مٹی تے بے کے رومن علی شریف عزدارو میری سین پتران دا حق نہ پائے تے ٹر پئی ہائی 28 رجب وطن تو ٹرے شابان دے پہلے ہفتے مکے آئے 2 کربلا 6 خیمے پٹے گئے 7 پانی بند ہویا 9 فوجہ ویڑ گئیاں آگئی 10 محرم دی رات میں روزانہ عرض کر رہی ہیں کہ غلط والے بچہ نے یاد ان ذاکر دکا میں واقعہ دورہ دیونا یہ جری 9 محرم دی رات ہے نا اس رات نو حسین بادشاہ نے 3 حصہ میں تقسیم کی تھی ایک حصہ اصحاب نال میٹنگ ایک حصہ عبادت خدا ایک حصہ خیام دا چکر لاون است میرے امام نے اصحاب نال میٹنگ دے بعد خیام دا چکر لایا تے خیام دی کیڑی حالت ہے کوئی بے اولاد بیٹھے تے منگ لوے سین دی جوڑی دی شہادت تے خیام دی کیڑی حالت ہے جس ماں دا پتر بے سکدے او بہائی بیٹھی ہے جیندہ نہیں بے سکدا او جھوڑی پائی بیٹھی تے ہر ماں اپنے پتر نو پہ یادی میرا لال کل ہر ماں دا پتر ماں دے سامنے ہوئے تے تیری لاش آوی اور میں صدقے تھی پو ماں ہر ماں پہ یادی ہے اے ہن کربلا والی یا ماما پہ یادی ہیں کل ہر ماں دا پتر ماں دے کول ہوئے تیری لاش آوے میرے امام مظلوم دا حضور جناب زینب صلوات اللہ علیہ دے خیمے نال ہوئے امام کے ڈٹھے میری سین پترہ کو سامنے بہایا ہوئے تے پترہ دے پاس رہ کے میری سین پہ یادی ہے آنا محمد توڑے دادے دا نام جعفر تیار توڑے نانے دا نام حیدر کرار میرا بیٹا توڑے دادا جعفر تیار بھی علمدار حیدر کرار بھی علمدار صبح جنگ شروع ہوشی سب تو پہلے تسا میدان جانا سب تو پہلے تسا میدان جانا میری سین دی آواز ہے یہ توڑے ہر حملے وچوں جعفر تیار نظر آوے توڑے ہر حملے وچوں حیدر کرار نظر آوے جڑے بندے مٹی تے میں کہ غریباں دی غربت ہے کرنا ثواب سمجھے دے وے میں ملک جملہ پڑھے تے عزدارہ ماتم کیتے جس سے میری سین دی آواز ہے نا ایویں جنگ کرا ہے جویں حیدر کرار کرے رہا ایویں جنگ کرا ہے جویں جعفر تیار جنگ کرے رہا جنہ دی چھوٹی اولاد بھائی جان میں آدھرانا شالا چھوٹا پتر ماتی اوکھا سوال نہ کرے جناب محمدیو جی گل کی تھی میری سین دے وین بلند ہوئے اچھا وین کر کے آدھے اممہ جنگ ایمیں کریں سو جی میں دادا کریں رہا اممہ جنگ ایمیں کریں سو جی میں نانا کریں رہا اممہ لیکن ایک فرق ہو سی نانا تے دادا پانی پی کے جنگ کرے دیا اور میں صدقے تھی پوما اممہ تیرے پتر تسے جنگ کرے سی مٹی تے بے کے رومن آلیو چڑھ پیا ڈا محرم دا ڈی شالا کدی نہ چڑھے نہ ڈا محرم دا ڈی چڑھیا نہ وسطہ گھر برباد ہو گیا میں بسم اللہ کرا میری سین کئی دفعہ بھرا دے کری بھائی حسین ٹور میری جوڑی دیکھ سو میرے لباس ہے جی مصحب پہ آؤں دے تے ہر عزدار دی دید میری لباس ہوئے میری سین دی آواز ہے یہ حسین ہن ٹور میری جوڑی نون سیدہ دی آلیہ بھین جب تک میرا اکبر زندہ ہے
میں کسی شہید نو موت دی اجازت اور میں صدقے تھی پوما میں بسم اللہ کرا مجلسی سے جملے تھی ہو گئی ہے جی امام دی آوازی جب تک میرا اکبر زندہ ہے میں کسی شہید کو موت دی اجازت نہیں دے سکتا مت کوئی آنکھے حسین آپ بسم اللہ کرا بابا شالا جائیاں دکھت جونے میں لکھ وارا تھا اچھا مین کر کے آدھے آلیہ بھین جب تک میرا اکبر زندہ ہے تھوڑا جا آواز میں ایک دیں بھائی جب تک میرا اکبر زندہ ہے میں کسی شہید کو بھی کسی جوان کو بھی شہادت دی اجازت نہیں دے سکتا مت کوئی آنکھے حسین اپنا بچایا تے دوجیاں دا مرایا فرمایا میرے اکبر کو شہید ہومن دے پھر میں دے دا مٹی تے بھئی کرو منا لیو اکبر زین تو لتھے حسین لاش چاہی اے آخری مجلس جسیسا جو لاش کی میں چاہی جیڑے بندے میری گل سن کے رون دے پہ ہو قاسم تو زین چھٹی حسین قاسم دے ٹکڑے چھائے جیڑے بندے میری گل سن کے رون دے پہ ہو مٹی تے بھئی کرو منا لیو ہون میری سین حسین دے سامنے آکے آدھیے حسین تے کچھ ثانی زہرا پہ یادیے میرے پترہ پتر میرے امام دی آوازی اممہ دی جائی پترہ کو تیار کر رومن والی حضاداروں میری سین پترہ دا ہاتھ نپے اپنے خیمے چھنائیے چھوٹے چھوٹے عوامے چاکے پترہ دے سر کے رکھے میں بسم اللہ کرا پترہ کو تلوارہ تھمایا تے تلوارہ پکڑا کے نا میری سین غازی دے کول کھنائیے جڑے بندے لفظہ تے رون دے ہو تے آنا محمد دے پاسے دے کیا دیئے آن تے محمد اپنیاں تلوارہ کو میری غازی دی نالین نال مس کرو ہائے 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 اپنیاں تلوارہ کو میرے غازی دی نالین نال مس کرو شہزادی امامی دی نالین نال تلوارہ کو مس کیتے بیرا دے پاسے دے کیا دیئے عباس ہون میرے پتنا تے اپنے علم دا سایہ میں صدقے تھی پوما مٹی تے بے کنوں منا لیوں وقت ملک زنجبار جناب فضہ دے پاسے ڈٹھے اما فضہ میرے پتران دا ہاتھ پکڑ ہر خیمے چ لگی جا پردادارہ نال میرے پتران کو ملا فضہ ہاتھ نہ پے خیام اچ کھن لگی بیلا بیلا خیمہ اشکر دی مادار فضہ اچھا مین کر کے آدھی اشکر دی ماں باہرہ آنا محمد موت پاسے ویدے مٹی تمہیں کرونا راس کر دی ماں باہرہ یہ میری سین خالی نہیں آئی حتیٰ تے چھے ماں داس کر جایا ہوئے کیڑا بندے جڑا ہوئے شیعہ تے ہے نہ کرے آنا محمد دے سامنے کھن دائیے اسکر دا نکا دیا حد جا کے اسکر دی ماں اسکر دی پیشانی تے رکھائے اسکر دا موڑا ہنا کے آدھیے جا گیا وڈے برا ماں دے پاسے ویدے ری آواز آئیے اسکر جڑا ویدہ ہے آوردہ کوئی نہیں اچھا وین کر کے آدھیے جا گیا برا ماں دے پاسے پڑھنے دیوی جڑے ماتم کر کے روان سوام سمجھے دیو پہلا خیمہ اسکر دی مادہ کیڑا بندے جڑا ہوئے شیعہ تے آئے نکلے دو جا خیمہ اکبر دی مادہ اور میری پردادار ماما بھینا آئے میں کرائے جنہیں جنازہ نکل دوئے اکبر دی ماں دے خیمے دے بارو آکے آدھیا اکبر دی ماں باہرہ بچڑے ملن آئے دے روانالا اکبر دی ماں دی دید موک گئی آئی اکبر دی ماں دی کیڑی آلتے گئے ویلے سجیت مارے آوات کھپیت مارے رو رو کیا اکبر جے ویلے دلت ہے میں کو نظر کچھ نہیں آرہا آواز آئیے جے ویلے دلت ہے میری دید موک گئی ہے اکبر دی ماں دا سلام کیتا ہے میری سیر دی آواز آئیے آنا محمد میرے اکبر دا بدلہ ضرور پھلائے آن دی آواز آئیے اماں
ہمیں صبر دی اجازت دیتی ہے، جنگ دی اجازت نہیں دیتی ہے۔ اگر ماما جنگ دی اجازت دے میں تا ضرور بدلہ گھرسو۔ مٹی تبے کے رومنالا ہر پردہ دار دا سلام کیتا ہے، جنہیں بھیڑا دے بھیڑا بیٹھی ہو، جنہیں دھیاں دے پیکے بیٹھی ہو، سینہ پیارا نہ کریا ہے، تمہیں پھرا خیام دے باہر آئے۔ محمد آن دے گلچ بائی پاک کے رومنا شروع کیتا ہے، ہائے کرو آن دی آواز ہے، یہ روندہ کیوں ہوئے؟ آدھے صبح دی جنگ شروع ہوئی ہے، اکبر میدان گیا ہے، سکینہ پہنچا بن گئی ہے، قاسم میدان گیا ہے، وہ دی بھیڑ پہنچا بن گئی ہے، اچھا وین کر کے آدھے آج ساڑیاں بھیڑا ہونا، سالوں میدان پہنچا بن جاوینا۔ رومنا لجڑا ڈوہ پھراوا گل کیتی ہے، مسلم دیا دو چھوٹیاں دیا خیمے چ باہر آئیے، آواز آدھے توڑیاں بھیڑا کوئی نہیں، ساڑے پھرا کوئی نہیں، آواز آئیے ایسا پہنچاون میں دیا ہے، اور ساڑے پھرا کوفے مارے گئے۔ مٹی تبے کے رومنالا حسین دے قریب آئے، حسین دی آواز آئیے حبیب میرے پترہ دے گھوڑے لے آ، حبیب گھوڑے لے آئے، کرو سوال حسین کی میں سوار کی دائے، میں وین کرے دارانا پاڑ انا للہ، اور گھوڑے آتے شاہ بھیڑ دے پتار چڑھائے، اور نالے ٹور بھنے جو ماتم میدان دے پاسے، رونا شاہ دستار لہائے، روندے تیرو رو کے آدھے معصومانوں کے، اور عرض کیتا کرو ماما صحیح دعائے، روندے تیرو رو کے آدھے اسا کوئی نہیں ولنا، اسا کوئی نہیں ولنا، آما سو مارو کے تمہیں پھرا میدان دے بچ جائے، ایک پاسو مٹے تلوار چلائیے، دوجہ پاسو چھوٹے تلوار چلائیے، تلوارہ چلے دے عمر ساتھ دے خیمے دے باہر آئے، عمر ساتھ دے خیمے دیا تنابہ تلوارہ نال کٹیر، اچھاوین کر کے آدھن باہر آتے ساڑے مامے نو غریب سمجھائے، اے حرام زیادہ ڈر کے دھوڑائے، کیڑا بندے جڑا ہووے شیعہ تہائی نہ کرے، مٹی تبے کے روانالا تلوار چلے دے، بڑا نکے تو دیکھ یادے کتھوں پہلا دے آئے، نکاح دے اکبر دی جاگیر دا بننا پیا مکدائے، آدھے ماں کو سلام دے وے میں لہدہ پیو، بڑا لتھائے، عمر ساد نیزے تہی میں چاہے جیویں سوئی تے پھول ہوئے، انہوں بھڑے جا لتھائے، انہوں ماما اٹھائے، علی دی دھیا دیئے کیا بنی آئی، سیدہ دے بھیڑ تیری نسل موک گئی، پھرا تو دے کیا دیئے اگے لاشا چا تھک گیا ہے، پتار میڈے نہ چاہے اور جتھا لے گے ہیں نا ماتم حسین